نحمدہ و نصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون صدق اللہ مولانا العظیم و صدق رسولہ النبی الکریم لا الہ الا اللہ محمد رسول اللہ قرۃ عین بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب تے بے شمار درود و سلام تو بعد اللہ سونے دے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلہ جمیلہ نا اللہ سونے دی عظیم و شان بلند بارگاہ دل دی گہرائیاں چو دعا ہے کہ اللہ سونے سچ کہن سچ سنن سچ تے عمل کرن دی توفیق عطا فرمائے، قرآن دے سلام نو غلبہ عطا فرمائے، کافراں منافقاں دجالیاں دے غلیظ منصوبے ناکام فرمائے، پیغام قرآن و سنت نو دنیا دے ہر انسان تک پہنچاؤں اور یہ تیری روح دے مطابق قلباً عمل کرنے والا بندہ بنائے، دوام قلبی ذکر و حضور دا کمال عطا فرمائے، بلا امتیاز رنگ و نسل مذہب و ملت دکھی انسانیت دا پالا کرنے والا انہاں واسطے آسانیاں پیدا کرنے والا بندہ بنائے، سڑیاں خطاں گناہ غلطیاں لکشاں معاف فرمائے، غزوہ ہند واسطے سب کچھ قربان کرن اور عملاً یہ دے شریک ہون دی توفیق عطا فرمائے، لبیک غزوہ ہند لبیک۔ اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب تے بے شمار درود و سلام تو بعد قابل صد احترام معزز سامعین آئیے درس تصوف دا موضوع اولیاء اللہ یعنی اللہ دے دوست۔ قرآن قدیم کی سورہ یونس دی 62ویں آیت پاک جڑی مینوں تلاوت کرنا تانوں سنن دا شرف حاصل ہویا، ان دے وچ رب سونے فرمایا کہ یاد رکھو کہ کوئی شک نہیں ہے کہ میرے دوستاں نہ کوئی خوف ہوئے گا نہ وہ غمگین ہون گے۔ اس آیت پاک چ اللہ سونے اپنے دوستاں دی اللہ والیاں دی شان بیان کیتی ہے کہ میرے دوست نے کہ جنہاں نے ماسوا اللہ نو نفس و شیطان دنیا نو اور انہاں دے افلاطونی پروگراماں نو گمراہ فرقیاں دے پروگراماں نو 2 نمبر غیر شرع بابیاں دے پروگراماں نو چھڈ کے میرے پروگرام تے عمل کیتا، یعنی قرآن و سنت تے عمل کیتا اور اجماع اہل سنت و جماعت دے نال رہے ہمیشہ۔ اور ماسوا اللہ تو اپنے قلب و ذہن کو کلی فارغ کر لے، یعنی ہر طرح دی رغبت تعلق محبت امیداں آرزوئیں نہ تو الگ کر لیاں، اپنی امیداں آرزوئیں تمناواں دا مرکز و محور فقط اللہ دی پاک ذات کو بنا لے، اور ماسوا اللہ تو قلباً اداں الگ ہوئے کہ کوشش بھی کرن تے ماسوا اللہ دا خیال نہیں آندا انہاں لوکاں نوں۔ اور پھر اپنے اندر کو خالی کر کے میرے دوستاں دی خدمت حاضر ہوئے، یعنی صحیح العقیدہ سچے ظاہری بات نہیں علوم نبوت دے وارث متقی بت شیکن سرفروش اخلاص رضا صبر شکر توکل قناعت ورا فتوت دے پیکر سچے علماء مشایخ دی خدمت حاضر ہو کے انہاں کو قرآن و سنت فقہ تصوف دا ضروری علم حاصل کیتا اور انہوں کو توحیدی نور نسبت حاصل کیتی اور انہوں کو انعکاسی توحیدی نوری فیض حاصل کیتا، اپنے پیر و مرشد کو اسم اعظم کا ذکر قلبی حاصل کیتا، اپنے اندر انہوں کو نوری جاگ لوائی، الف اللہ چمبے دی بوٹی لوائی، اسم اعظم دا ذکر قلبی انہوں کو حاصل کیتا، انہیں زیر نگرانی مسروق ریاضتوں مجاہدات مراقبات اسباق قرب و ولایت کیتے، ولایت دا بوا کھلا نبوت دا بند ہو چکے، ساڑھے پیارے نبی آخری نبی ہے، قرآن کریم اللہ سونا دا آخری پیغام آخری زندہ کتاب ہے۔ جتے عمل کر کے انسان اپنے اندر نورانی کر دے،
اور پھر روح یہ جسم جو نکل کے کچہری مصطفیٰ صلی اللہ علیہ وسلم چہال جدا شرف حاصل کر دی آپ صلی اللہ علیہ وسلم کی مدد نہ حضوری خدا جا کے دیدار مولا دی نعمت حاصل کر دی جڑی زندگی دا مقصد ہے قرآن کریم رب نے فرمایا لا رب کا منتہا انسان تیری منزل تیرا رب ہے اللہ سونا چکے کائنات دی ہر چیز دی اور انسان دی ہر لہر دی حقیقت ہے تے اپنی حقیقت تک رسائی ہی انسان دی فطرت ہے ارے اللہ والے جڑے جنہوں اللہ سونے نے اپنے واسطے چن لیا جنہوں اپنا عرفان عطا کیتا فقر محمدی نعمت دیتی اپنا قرب بخشیا پھر اپنے دید دی نعمت عظما دولت کبرا عطا فرمائے اور انہوں نے بارے رب سونے فرمایا کہ میرے دوست نے جنہوں نے دنیا کس طرح کو خوف ہے نہ آخری کو غم ہوئے گا اور انہوں اللہ والیاں وچوں حضرت ابو عباس بن مسروق رحمتہ اللہ علیہ حضرت ابو عباس بن مسروق رحمتہ اللہ علیہ بڑے صوفی بزرگ ہوئے نے آپ پہلا توش رہندے سی پھر بغداد چاہ کے رہنے لگ پے اور بغداد وچ ہی آپ پھر فوت ہوئے حضرت شیخ ابو عباس بن مسروق رحمتہ اللہ علیہ فرماؤندے نے کہ جنہیں اپنی تدبیر نو چھڑتا اور جان لیا کہ تدبیر مغیر تقدیر نہیں یعنی تدبیر تقدیر نو بدلنے والی نہیں اور خود نو تقدیر دے موافق بنا لیا یعنی سر تو پہنا تک تقدیر مولا بن گئے مرضی مولا ارادہ الہی فعل الہی بن گئے تو او دی زندگی دا میدان راحت دے نال طے ہو جائے گا حضرت ابو عباس بن مسروق رحمتہ اللہ علیہ کو تصوف دے بارے پوچھا گیا کہ تصوف کی ہے تے آپ نے فرمایا کہ دلاں دا اس چیز تو خالی ہو جانا جیدے بغیر گزارا ہو سکتا ہے اور دل دا او دے نال متعلق ہو جانا جیدے بغیر چارہ گزارا نہیں اور آدمی دے لئی او چیز جیدے بغیر او دا گزارا نہیں او دا وجود قائم نہیں رہ سکتا اور او اللہ دی پاک ذات ہے کیونکہ یہ سوا ہر چیز جڑی ہے دے وچ زوال زار ہون والا ہے زوال پذیر ہے آج دی حضرت ابو عباس مسروق رحمتہ اللہ دی دی تعلیمات ہے جڑی اسی نفحات الانس وچوں جدا کوئی تذکرہ کیتا ہے انہیں تعلیمات اور دی ساری گفتگو دا خلاصہ ہے کہ سانو چاہیے کہ نفس و شیطان دنیا ما سوا اللہ تو نکل کے ہر لمحہ اللہ پاک دے قرب صحبت اور میے چ گزاری ہے سر تو پیروں تک مرضی مولا بن جائے تاکہ دیدے مولا دی نعمت حاصل ہوئے جس مقصد واسطے اللہ سنے سانو پیدا کیتا ہے قرآن کریم رب سنے فرمایا کہ جڑے اللہ سنے دے دیدار دی تمنا رکھ دے انہوں اللہ سنے دا دیدار ضرور ہوئے گا جڑے دنیا چنے ہیں آخرت وچ بھی انہیں ہون گے جنہوں واجد دیدے مولا نصیب نہیں آخرت وچ بھی انہوں دیدار مولا نہیں ہونا تو اللہ سنے فرماؤں میں توڑی شاہ رکھ تمہیں نیڑے ہیں وَهُوَ مَعَكُمْ میں توڑے نالا فَسُمَّ وَجْهُ اللَّهِ جدھر بھی رخ کرو ادھر اللہ دا رخ ہے میں توڑے نفساں میں چاہتا سی کیوں غور نہیں کر دے اس واسطے سانو چاہیے کہ ذات مولا دی تلاش کریے بقول شاعر کہ نہ مسجد وچ نہ مندر وچ لب رب نو اپنے اندر وچ حضور بابو اللہ شاہ رحمتہ اللہ فرماؤں دے ٹون دی پھر میں جنگل ویلے تے رانجھنی یار بکڑ وچ کھیلے رب اساں تو وقت نہیں پر دیکھن والی اکھ نے حضرت خواجہ غلام فرید کوٹ میٹھے نالے فرماندے نے یار تا تیرا تیرے اندر وسدا تینوں ایویں پین بھلیکھے غلام فریدا بوئے یار دے مریے سونا دیکھے یا نہ دیکھے اس واسطے سانو چاہیے کہ دن رات دی دے مولا دی کوشش کریے
تے اللہ سونے دی بارگاہ دل دی گہرائیاں دعا ہے کہ اللہ سونے استا بڑے حقیر پر تقصیر ماڑے کمزور کم علم عاجز مسکین انسان اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم اور اپنی سونی پاک ذات جلہ شان و صدقہ ساڑیاں خطا گناہ غلطیاں لکشہ معاف فرما توبۃ نصوح توفیق عطا فرما اپنی دائمی تجلی حضوری عدیدار عطا فرما نفس شیطان دنیا دے پجاریاں مردہ دل دجالیاں دین و ایمان فروش منافقاں گمراہ جہنمی فرقیاں دو نمبر غیر شرع بابیاں اللہ رسول نفس شیطان دنیا تو نہ واقفاں ساڑھے اندر موجود ہیں غدار ایجنٹاں دے غلیظ منصوبے ناکام فرمائے قلباً تابد اپنی سونی پاک ذات ڈوبا رہنے والا بندہ بنائے قرآن و سنت دے ہوتے وہ دی روح دے مطابق عمل کرنے والا بندہ بنائے اللہ نبی وارث العباس باقی حوث وما علینا الا البلاغ